والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ دا نام لئیے مولا دا نام لئیے دعا کریا کرو اللہ سانو اپنا نام لین دی توفیق عطا فرمائے اور یقین کرو جڑا رب دا نام لیندا اللہ دیاں ساریاں تو تھوڑا پوریاں فرما دیندا اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے ایک پل نہ غافل رہیے ہر صبح ہوتے شام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے ہر شے دا مالک اللہ ہر شے دا مالک اللہ خالق تے رازق اللہ ہر شے دا مالک اللہ ہر شے دا خالق اللہ او دی عبادت کریے اس تو انعام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اور مشکل نو ٹالن والا مشکل نو ٹالن والا ہر ایک نو پالن والا مشکل نو ٹالن والا مشکل تو یاد آیا دعا کرو اللہ فلسطینیہ دی مشکل نو آسان فرمائے اللہ انہاں دی غیبی مدد فرمائے مشکل نو ٹالن والا ہر ایک نو پالن والا بن کے ہمیشہ اس دے سچے غلام رہیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے دامن نبیاں دا پھڑیے دامن نبیاں دا پھڑیے اللہ نو راضی کریے دامن نبیاں دا پھڑیے اللہ نو راضی کریے توحیدی میں خانے چوں بھر بھر کے جام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے حمد و ثنا
اس اللہ وحدہ لا شریک دی اکیلی تنہا ذات اعلیٰ ابلا واسطے جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، مشکل کشا، حاجت روا، بگڑیاں بناؤن والا ہے، جیڑا بدر و احد دے اندر، یرموک دے اندر، دیگر جنگاں دے اندر مدد کرنے والا ہے، او میرا اللہ، میں دعا کرانگا ذرا محبت نال آمین کہنا کہ او میرا رب حقیقی جیڑا ابراہیم علیہ السلام نو اگ دے اندروں کڈن والا اور موسیٰ علیہ السلام دی واسطے سمندرہ چو راہ کڈن والا یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ چو بار لے کے آن والا میرا اللہ فلسطینیاں دی غیبی مدد فرما، اللہ فلسطینیاں دیاں مشکلات نو آسانیاں چ تبدیل فرما، اللہ ساڈے قبلہ اول دی حفاظت فرما، اللہ بیت المقدس دی حفاظت فرما، یا اللہ میری فلسطینی پینا پرا، اللہ ننے ننے معصوم بچے اللہ جنہ تے ظلم کیتا جا رہا ہے، اللہ انہاں تے رحم و کرم اور اللہ انہاں نو صبر جمیل عطا فرما اور اللہ انہاں نو اس نیکی دا اجر عظیم عطا فرما۔ درود و سلام پیغمبر کائنات آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ ابالا واسطے، بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے، اور خصوص بالخصوص دعا کرو ساڑھے جو کسی دی والد والدہ ایک یا دو میں اس دنیا فانی تو رخصت کر گئے، اللہ ساڑھے ماں باپ دی بخشش و مغفرت فرمائے، اور ساڑھے جو جنہ دے والدین زندہ نے اللہ ساڑھے ماں باپ نو صحت و تندرستی والی زندگی عطا فرمائے، اور جڑے پریشانی دے اندر نے، مشکلات دے اندر نے، اللہ انہاں دیاں تمام پریشانیاں نو دور فرمائے۔ حضرات ذی وقار، اج دے جمعے دے اندر موجودہ حالات نو مد نظر رکھ دیا ہویا فلسطین دے اندر جڑا ظلم و ستم ہو رہا ہے، دعا کرو کہ اللہ یہودیاں نو ہدایت نصیب فرمائے، اگر انہاں دی زندگی دے اندر اللہ نے ہدایت نہیں لکھی، اللہ انہاں نو نیست و نابود فرمائے، اللہ انہاں نو نیست و نابود فرمائے، اور اللہ فلسطینی مسلمانہ دی مدد فرمائے، اور سانو کم از کم اللہ اپنی زبان نو ہلا کے جدوں بھی اسی نماز پڑھئے یا جدوں بھی ساڑھے ذہن چ خیال آوے، اللہ سانو فلسطینیاں واسطے کم از کم دعا کرن دی اللہ توفیق عطا فرمائے، اور وقت حاکم نو بھی میں التجائی کر سکتے ہیں سی کہ اللہ ساڑی روئے زمین تے جننے بھی مسلمان نو مالک نے اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے، اور اللہ ساڑے حکمرانہ نو اے جذبہ عطا فرمائے کہ او فلسطین دی مدد کرنے واسطے تیار ہو جان، اور اللہ ساڑے اندر جہاد دی محبت نصیب فرمائے۔ حضرات ذی وقار، بیت المقدس، مسجد اقصی، یہ جڑی سرزمین ہے یہ ساڑے واسطے بڑی قابل فخر زمین ہے، ایدہ ذکر یہ قابل فخر کیوں ہے؟ آج کیوں دا ذکر کیتا جا رہا ہے؟ پورے پاکستان دے اندر جمعے پڑھائے جا رہے ہیں، او دی وجہ ہے کہ اس مسجد دا ذکر اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر فرمایا، اور نام لے کے نہیں بلکہ اللہ رب العالمین دا انداز کتنا عظیم ہے۔ آج اسی اپنے اس قبلہ اول نو بھول گئے جدے وال میرے نبی علیہ السلام نے منہ کر کے نمازہ پڑھی۔ حضرات ذی وقار، کوئی اج بڑی پریشانی اور بڑی شرمندگی والی بات ہے، اسی جنہیں بیٹھے ہیں میرے سمیت اے مطالعے جو بات گزری تے پھر ذہن دے اندر آئی کہ ایڈا عظیم اللہ دا کار ہے کہ جس گھر دے متعلق یقین کرو سانو پتہ ہی نہیں، ساڈا گھر ہے نا جی اسی بنائیے تے ساڈے کول 50 بندہ پوچھے نا جی ایدیاں بنیاداں کنے رکھیاں تے اسی دسن واسطے تیار ہو جانے ہیں، جناب فلان چودھری نے رکھی، میرے ابے نے رکھی، میرے دادے نے رکھی، فلانی جگہ تے ساڈا ایک مکان ہے اسی ادھر کدی گئے نہیں، اودیاں بنیاداں رکھن والا میرا پردادا سی۔
کتنی حیران کن بات ہے کہ سانو بیت المقدس ایسی عظیم مسجد، ایڈی اعلیٰ مسجد کہ جدیاں شانہ رب نے قرآن چ بیان فرمائیاں نے سانو پتہ ہی نہیں، ساڈا کدی ادھر نو دھیان گیا ہی نہیں، اسی کدی خیالات دے اندر یہ بات لے کے نہیں آندی۔ خدا را دین اسلام نو سمجھن دی کوشش کریے۔ دین اسلام نو ایتھے معاشر دا میدان لگنا ہے، ایتھے نبی آئے نے، اور اتنی اس تو بڑی شان اور کی ہو سکتی ہے کہ اللہ رب العالمین نے اس مسجد دا، اس سرزمین دا ذکر خیر قرآن دے اندر بیان فرمایا۔ آؤ اللہ دا قرآن سنو، آؤ مسلمانوں ذرا غور کرنا۔ اللہ رب العالمین نے فرمایا 3واں پارہ سورہ 3 دے اندر اللہ رب العالمین نے فرمایا اللہ رب العالمین دا انداز ویکھنا، او کر کڈا عظیم گھارے نا، او گھر کڈیاں عظمتاں والا گھر، او گھر کڈیاں شاناں والا گھر۔ اللہ نے 3 طرح دیاں قسماں، 3 جگہ دیاں قسماں کھا دیاں۔ اللہ رب العالمین نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون۔ اللہ رب العالمین و سرزمین او جگہ کڈی پیاری لگ دیئے نا۔ اللہ رب العالمین نے فرمایا من اس شہر دی قسم، اللہ کڑے شہر دی؟ فرمایا والتین والزیتون، جتے جناب انجیر تے زبور زیتون اگدے نے۔ اللہ نے اس گھر دا نام نہیں لیا بلکہ اس سرزمین تے جڑی فصل پیدا ہوندی ہے اللہ نے او دا ذکر فرمایا۔ بیت المقدس ایڈیاں شانہ والا جدی جگہ دیاں، جس جگہ تے بیت المقدس بنائی گئی، جس جگہ تے جناب مسجد اقصی بنائی گئی، اللہ نو زمین ایڈی پیاری لگ دیئے نا۔ اجدہ مسلمان جناب والا انہوں فکرائیں کوئی نہیں کہ اللہ نے قسمہ کیوں کھا دیاں۔ اللہ رب العالمین نے اس مسجد نو کنا مقام دیتا۔ آپ مسلمانہ ذرا غور کرنا، اے او سرزمین کہ جتھے بڑے لا تعداد بے شمار نبی آئے۔ میرے نبی علیہ السلام نو اللہ نے مکے دی سرزمین تے پیدا فرمایا۔ ذرا اسے ہی کو ایت اے جناب والا سورت دی دوسری ایت اللہ رب العالمین نے فرمایا والتین والزیتون وطور سینین۔ اللہ رب العالمین نے دوسری قسم اٹھائی، فرمایا جتھے میرا پیارا، جتھے میرا لاڈلا نبی موسیٰ کلیم اللہ جتھے جاندہ رہا، اللہ رب العالمین نے فرمایا مینو طور سینہ دی قسم ہے، جتھے میرا نبی کلیم اللہ میرے نال کلام کردہ رہا۔ تیسری قسم اللہ نے اٹھائی تیرے تے میرے پیر آمینہ دلال جناب محمد الرسول اللہ۔ اللہ رب العالمین نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ تیسری قسم اللہ نے اٹھائی، فرمایا میں نے اس شہر دی قسم جتھے میرے امام الانبیاء جناب محمد الرسول اللہ آ گئے۔ اللہ نے انہاں 3 جگہ دیاں قسمہ اٹھائیں۔ پہلی قسم مسجد اقصی دی۔ حضراتی جی وقار ذرا غور کرنا کہ نبی اتھے بڑے نبی پیدا ہوئے، تفصیل لگے انشاءاللہ مختصر میں بیان کردہ جاواں گا۔ میرے نبی علیہ السلام کتھے پیدا ہوئے؟ جاگو مکے دے اندر۔ کتھے؟ مکے دی سرزمین تے۔ اللہ نے اس جگہ دی قسم اٹھائی میرے نبی فلسطین دے اندر پیدا، مگر اللہ رب العالمین نو ایوی چیز میرا خیال کہندا کہ چنگی نہ لگی کہ میرا سارے نبی اتھے آئے نے تے میرا آخری نبی اتھے کیوں نہیں آیا۔ اللہ رب العالمین نے اپنے نبی نبی اس مسجد دیاں سیرہ کروا دیا۔ کتنی عظیم گل کہ تیرے نبی علیہ السلام سیر بندہ اس جگہ دی کردہ کہ جڑی شاید دل نو چنگی لگے۔ لوگ مری جاندے نے کیوں؟
کدی کوئی لاہوروں دیکھن آیا سدھو پورا نہیں؟ کیوں؟ ایتھے کوئی ایڈی عظیم شے ہی نہیں۔ لاہوروں یا اسلام آباد کو فیصل آباد یار اسی سیر کر رہی ہے، نہیں، سیر اس جگہ دی کیتی جاندی ہے کہ جیڑی جگہ بڑی آلہ ہوئے، عمدہ ہوئے، جنوں ویکھ کے سینہ ٹھر جائے، اکھاں باغ باغ ہو جان۔ تے سیر کرواؤن والا ساری کائنات دا رب تے کرن والا ساری کائنات دا امام۔ تے پھر دا مطلب ہے اگر کروان والا بھی آلہ کرن والا بھی آلہ تے جس جگہ دی سیر کیتی جا رہی ہو جگہ بھی سب تو اس جگہ دا مقام بھی آلہ۔ آؤ ذرا قرآن دا دوسرا مقام، آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اے جڑی مسجد اقصی نا، اے فلسطین دی سرزمین نا، اے اللہ نے زمین بڑی آلہ بنائی، ایتھے جناب والا بڑے بڑے نبی آئے، بڑے بڑے اللہ رب العالمین دے رسول پیغمبر آئے۔ جدو میرے امام الانبیاء دنیا تے آئے، مکہ مکرمہ دے اندر آئے، اللہ رب العالمین نے اپنے نبی نو جگہ دکھا دیتی جتے جناب والا حضرت ابراہیم علیہ السلام آئے، جتے حضرت اسماعیل علیہ السلام آئے، جتے حضرت یعقوب علیہ السلام آئے، جتے حضرت یوسف علیہ السلام آئے، جتے حضرت یحییٰ علیہ السلام آئے، جتے حضرت سلیمان علیہ السلام آئے، جتے حضرت داؤد علیہ السلام نو اللہ نے بادشاہت عطا فرمائی۔ آؤ ذرا قرآن دے اندر اللہ رب العالمین نے ذکر فرمایا، رب العالمین دی ذات بھی پاک ہے نا، میرا رب بھی پاک ہے، میرا نبی بھی پاک ہے، تے جس کتاب دے اندر مسجد اقصی دا ذکر آیا وہ قرآن بھی کتنیاں عظمتاں والی۔ اللہ رب العالمین نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی۔ مسلمان ذرا اس لفظاں تے غور کرنا، ذرا قرآن تے کدی غور تے کریا کر۔ اج تو اے بھی سن لیا کہ تیرا تے میرا نبی سارے نبیاں تو آلہ، تے جویں میرا نبی آلہ، میرے نبی دی سیر بھی آلہ، جیڑی جگہ میرے نبی نو دکھائی جا رہی ہے او جناب والا جگہ بھی ساریاں جگہ تو آلہ۔ ذرا قرآن دیاں لفظاں تے ایمان والیا خدا را غور کر لے۔ اج فلسطین دیاں ماما تے بہنا، اے جناب ایک ویڈیو بڑی وائرل ہوئی ہے نا، امام مہدی نے بھی آنا ہے، امام مہدی نے بھی آنا ہے، حضرت عیسیٰ روح اللہ نے فلسطین دی سرزمین تے بھی آنا ہے، مسلمانہ اس مسجد دی اندر آنا ہے۔ اج تیرا تے میرا ایمان خبراں دی حد تک محدود رہ گیا، اج تو تے میں اخبار پڑھ دے یا غور کر دے یا فلسطین تے ظلم ہو رہا ہے، عورتاں تے ظلم پہ آیا ہوتا ہے، مرداں تے ظلم پہ آیا ہوتا ہے۔ کدی ویڈیو دیکھ کے دل دے اندر جاتی ماریا کر۔ اج تیری ماں تیری بہن، اے جناب ساڈیاں ماواں یا بہناں جدو بارات دے اندر جاندیاں نے، او مسلمانہ ذرا غیرت نو زندہ کر، اپنے ایمان نو جہاد وال لے کے آ، کیوں منافق بن گیا ہے؟ اللہ دے نبی علیہ السلام دی حدیث تک بات کرن لگا، میرے نبی علیہ السلام نے فرمایا منافق دی ایک اے بھی نشانی ہے نا، جن نے تیر اندازی نہیں سیکھی وہ بندہ منافق ہے نا، او جن نے جناب نشانہ ڈاؤنا ہی نہیں سیکھیا او مسلمانہ جے کیڑے ایمان نو لئی پھردا ہے۔ اج تیریاں تے میریاں فلسطین دیاں پیڑاں اج صدا پیاں دے دیاں نو پاکستان دے مسلمان، او فلسطین دا مسلمان اج تینوں تے مینوں پیا پکاردا ہے نا، او فلسطین دا مسلمان، فلسطین دیاں ماواں، فلسطین دیاں بہناں، اے فلسطین دے ننے ننے معصوم بچے او جڑے ہاسپٹل دے اندر جاندے نے، اے ظالم یہودی کتے جناب والا اے جناب ہاسپٹلاں دے اندر بھی حملہ کر دیندا ہے، ننا جیا معصوم بچہ ویڈیو سامنے آئی تے میں دعا کردا اللہ انہاں دے جذبے کڈے اعلی جذبے نے، اللہ سی فجر ٹائم اٹھن واسطے تیار نہیں ہوندے، اللہ انہاں نوں ساری رات نیند دا پتہ کوئی نہیں، اللہ نہ دنے سوندے نے نہ رات سوندے نے، تے تیرے گھر مسجد اقصی دیاں حفاظتاں پہ کر دے نے۔ او ایمان والے مسجد اقصی کیڑی مسجد اقصی؟ اس مسجد اقصی دے اندر جدا ج تینوں تے مینوں پتہ ہی کوئی نہیں،
ہوئی او جی کدی دل دے اندر حرارت نہیں ہوئی ایتھے اللہ دے بڑے نبی آئے بڑے نبیاں دے نال اے یہودیاں نے ویر لیا جڑے اج کہندے نے مسجد اقصی ساڈی اج یہودی مطالبہ کردا ہے او گل نو ذرا میرے ویر سمجھ اپنی کھڑکی نو کھول نمازاں پڑھی جانا ہے کبھی قرآن دا مطالعہ کریا کر قرآن دے کولوں سوال کریا کر او کیڑیاں کیڑیاں ایسیاں شیواں نے جنہاں دا اسی احترام کریے او کیڑیاں ایسیاں شیواں نے جنہاں نال اسی پیار کریے اللہ رب العالمین دا قرآن تینوں تے مینوں دعائیاں پیا دیندا ہے فرمایا سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا کبھی نہ لفظات غور کریا کر اللہ دے نبی گئے اللہ دے نبی مسجد اقصی کیوں لے جائے گئے اللہ رب العالمین نے فرمایا میرے نبی نو میں اس واسطے لے کے گیا مسجد اقصی دے آلے دوالے نشانیاں نے اللہ دے بڑے پیاریاں دیاں یاداں نے اللہ نے او نشانیاں دکھائیاں جڑیاں تو تے میں نہیں جاندا اج دا مسلمان اخبار پڑھدا اے نا اللہ مظلوم فلسطینیاں دی مدد فرما اج دا مسلمان ایڈا غیرت مند مسلمان نے اج تیرے تے میرے سٹیٹس تے لگائے نا کہ اللہ سونا فلسطینیاں دی مدد فرمائے ذرا غور کریا کر یہودی لابی لعنتی انہاں دے اللہ دا عذاب نازل ہوئے کیوں مسجد اقصی دی روندے میں اللہ رب العالمین دے اے جڑے یہودی نے نا اے اللہ دے بھی دشمن نے اللہ دے کی نے اللہ دے بھی دشمن نے اور نبیاں دے بھی دشمن نے ایک کسے نبی نو منن والے نہیں ایک گل ذہن نشین کر لو یہودی اج اے یہودی کیوں مسلماناں تے ظلم کر دے پتہ جان دے یہودیاں دا مطالبہ ہے کہ جڑی مسجد اقصی ہے نا اے ساڈی ہے کداں دی ہے ساڈی یہودی کہندے نے ساڈی ہے اسی ٹھیکیدار اسرائیل دے اسی نبیاں نو منن والے اسی ابراہیم خلیل دی لڑی چوں اسی یعقوب علیہ السلام دی لڑی چوں مگر اے رب دے بھی دشمن نے اور رب دے نبیاں دے بھی دشمن اے ایسی بدبخت قوم ہے کہ جنہاں نے نبیاں نو لا تعداد نبیاں تے ظلم و ستم کیتا اور نبیاں نو شہید کیتا نبیاں نو نبی کسے دی نہیں انہاں نے منی اور اللہ نے جنیاں انہاں نو منو سلوا زمین چو انہاں نے جو منگیا اللہ نے انہاں نو عطا کیتا آج تہاڈا تے میرا میں موازنہ ایک کرن لگا حضرت موسیٰ علیہ السلام نے کیا آؤ اے جہاد کریے فلانی قوم دے نال اگو انہاں نے پتہ کی جواب دیتا جیڑا جسی دینے ہیں او جی جہاد کرنا تے اوتھے کام میں جتھے جناب جنگ لگی ساڈا نہیں حق مسلمان دا کی ہے یہ صرف صحابہ تے نازل ہوئی سی حدیث یہ تواڈے تے میرے تے بھی نازل ہے نبی دا ہر پیغام تواڈے تے میرے واسطے ضروری ہے میں دعا کردا اللہ ساڈا وقت حاکم اجازت دے وے اے فلسطین اسی بھی حاضر ہاں ساڈے بچے بھی حاضر ہیں انشاءاللہ کہو سارے اللہ اسی تیری بارگاہ اپنا فیصلہ پیش کر دیں اللہ ساڈے کول ہمت نہیں ساڈے کول طاقت نہیں اللہ اسی فلسطین جا سکیے یا اللہ انہاں دی مدد فرما اللہ اسی تیری نافرمانی نہیں کر دے اللہ اسی بھی حاضر ہاں ساڈیاں اولاداں بھی اللہ حاضر نہیں اللہ اسی بڑے کمزور ہاں اللہ انہاں دی مدد فرما اللہ تیرے خزانیاں کسے گل دی کمی نہیں اور یہودی اج اے عہد کر لو کہ جنہ چیزاں دے اتے لکھیا جاندہ پفلٹ چھایا کیتے گئے نے کہ فلاں فلاں چیز یہودیاں دیئے اج اللہ نہ عہد کر دو اللہ اسی اتھے جہاد واسطے نہیں جا سکتے مگر اس کسی جہاد کر دیا پکا وعدہ کر دیا اللہ سانو پاویں موت آ جاوے کہ موت تو پہلے سانو کو کہے کہ یا یہودی نہیں پروڈکٹ اینو استعمال کر اللہ تینو زندگی دے گا اللہ سی موت تے قبول کر دیا یہودی دی شاید اعتبار اللہ اسی انہاں دی ہر چیز نو ریجیکٹ کر دیا خدا را قرآن نو سمجھو اے نبیاں دے دشمن نے
قرآن نے بھی فیصلہ فرمایا، نبی پاک علیہ السلام نے کہہ دیتا یہودی ایڈا بدبخت انسان ہے اے مسلمانہ دا کبھی بن نہیں سکدا، میرے نبی پاک علیہ السلام نو زہر دین والی عورت یہودی عورت اے میرے نبی دے دشمن نہیں۔ آؤ اللہ دے قرآن دے کلو پوچھی خدا را جتھے اسی فیس بک واٹس اپ دوسریاں چیزاں ڈائجسٹ استعمال کردے ہیں، میں ہر جمعے عرض کردا اوے اللہ دا نام منو کتے رب دا قرآن بھی پڑھیا کرو۔ اسی کوئی لڑائی لڑن رہے ہیں کیڑی او یہودی نو نہیں پتا دیوبندی بھابی سنی کون ہے شیعہ کون ہے، انہوں یہی پتا جن نے کلمہ پڑھیا میں او دا دشمن ہوں میرا دشمن ہے۔ اوے دیوبندیاں بھابیاں دی لڑائی جو خدا را نکل آؤ، اسلامی بن جاؤ، محمدی بن جاؤ، کوئی بندہ اے سرٹیفکیٹ نہیں دے سکتا۔ میری جماعت دے امیر حافظ سعید صاحب ساجد میر صاحب کدی یہ لکھ کے اگر دین بھی میرا دل نہیں تسلیم کردا، میں نہیں بندا اپنے امیر دی اس گل نو کہ میرا امیر اگر یہ کہے کہ تسی اپنے متھے دے وہابی دا لیبل لا لو تے تسی جنتی ہو، اللہ دی قسم جے جنتی ہوئے جیڑا من یطیع الرسول فقط اطاع اللہ تے عمل کردا۔ کوئی دیوبندی وہابی سنی اپنے لیبل لا لے، مسیحہ بھی اسی لیبل لا لے، کدی خدا را میں اس مسیحے نماز نہیں پڑھنی۔ کیوں؟ اے وہابیاں دی، اے دیوبندیاں دی، اے بریلویاں دی، او کدی تو اے بھی سوچے کہ تو سجدہ وہابیاں نو کرنا ہے، دیوبندیاں نو کرنا ہے، بریلویاں نو کرنا ہے؟ سجدہ کنو کرنا ہے؟ ایکو رب نو سجدہ کرنا ہے۔ تے یہودی نے جدوں بھی تانوں ماریا، کوئی پورے پاکستان چو بندہ کہے کہ جناب جڑے بیت المقدس دے اندر مسلمان نے، کسی نے کہا ویسی وہابی ہیں، اسی دیوبندی ہیں، اسی سنی ہیں، او مسلمان دی، او خدا را تسی بھی مسلمان بنو۔ او کیوں اپنیاں نسلہ قربان پہ کر دینے؟ اے آج دی لڑائی نہیں، اے ازلا تو لڑائی چل دی آ رہی ہے، اے لڑائی ازلا تو چل دی آ رہی ہے، چل دی رہی ہے۔ کئی نبی چلے گئے اور میرے نبی علیہ السلام دے کئی صحابہ چلے گئے، کئی صحابہ شہید ہو گئے، اور جنہاں نال اج تو یاریاں لا کے بیٹھا ہے، جنہاں نال اج تو پینگا پیار دیاں پونا ہے، ساڈا کاروبار نہیں چلدا۔ اور میں مولانا اسرار احمد صاحب اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نزول فرمائے، میں انہاں دا کلپ سنیا، انہاں نے کہا اگر تسی یہودی نو مارنا ہے او مسلمانوں، انشاءاللہ اس موضوع تے انشاءاللہ جمعہ پڑھاواں گے، او غیرت مند مسلمانوں اگر تسی چاہندے ہو نا کہ یہودی نو مارنا، یہودی تلوار نال، یہودی بمبا نال نہیں، تسی سود دا نظام ختم کر دیو، یہودی اپنے آپ مر دے۔ سود دا نظام تو اڈے اندر پتہ کنے پایا؟ اے یہودیاں نے پایا۔ کیوں پایا؟ جدوں سی سود کھانا، سود ڈپھنا، سود کرنا، سود کھیڈنا، سود پاؤنا، سود بولنا کر لیا، تسی پاویں ایک دن چ 5 نمازاں چھڈ کے تسی 25 نمازاں پڑھدے رہو، تہاڈیاں نمازاں دا فائدہ، عبادت جدوں قبول ہی نہیں ہونی تو دا فائدہ کی؟ بہرحال یہودی ساڈا دشمن ہے تے دشمن رہے گا، یہودی مسلمان دا کدی دوست نہیں بن سکدا۔ اللہ دا قرآن آؤ مسلمانوں ذرا غور کرنا، اے یہودی بڑا لعنتی ہے نا، اسی کنوں منن والے ہیں؟ اسی اللہ نو منن والے، اللہ نو منن والے، اللہ دی منن والے، اللہ نو سجدہ کرن والے، اللہ نو اغنیاء منن والے، اللہ نو فقیراں دا داتا منن والے، مگر یہودیاں دا ایمان تے عقیدہ کیے نا۔ اللہ رب العالمین نے فرمایا یہودیاں نال پیار نہ کریا کر، یہودیاں دے نال عشق نہ پایا کر، یہودیاں دے نال کاروبار نہ کریا کر، یہودیاں دے نال بزنس نہ کریا کر، اے تیرے نبیاں دے دشمن، اے تیرے بھی دشمن، تیرے تے میرے امام الانبیاء دا جیڑا میرے نبی دے یاراں دا یار ہے نا، او بندہ دشمن میرا نہیں ہو سکدا، جیڑا میرے نبی دا دشمن ہے او میرا بھی دشمن ہے نا۔ اگر تو نبی دے دشمن نو دشمن نہیں منے گا، اگر نبی دے بیری نو بیری نہیں منے گا، کدی بھی تو تے میں ایمان والا نہیں ہو سکدا۔ اللہ رب العالمین نے فرمایا آدھرا مسلمانہ ذرا قرآن تے غور کریا کر، کدی اللہ نے قرآن دیا لفظہ تے غور کریا کر، یہودی کی نے نا، انہاں نے اللہ تے بھی نظام لایا، اللہ دے
نبیاں تے بھی الزام لایا اللہ دی قسم جے ذرا قرآن تے غور کر لو اج مسلمانہ کتے اپنے ایمان تو خالی نہ ہو جائیں جڑا رب دا دشمن ہے تیرا تے میرا یار ہو نہیں سکدا جڑا اللہ دے دشمن نو یار منے او ایمان والا نہیں ہو سکدا اللہ رب العالمین نے فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اللہ رب العالمین دا قرآن ذرا ترجمہ سننا سورۃ آل عمران اللہ رب العالمین نے فرمایا یہودیاں نے اللہ تے بھی الزام لایا اللہ رب العالمین دے بارے بیان کیتا کہ یقیناً اللہ تعالیٰ نے ان لوگوں کی بات بھی سن لی گئے جن کا کہنا ہے کہ اللہ فقیر ہے لعنت اللہ علی الکاذبین اے یہودی کی کہندے نے کہ اللہ فقیر اسی مالدار اور مسلمانہ اج تیری غیرت تینوں کیوں نہیں جنجوڑ لی اج کیوں یہودیاں دیاں رسماں تے غور پیا کر دائیں کیوں یہودیاں نال پیار پیا کر دائیں اج عہد کر لے کہ اللہ اسی عہد کر دیاں اللہ اسی سود دا کاروبار تے نہیں کر دے اللہ جڑا سود دا کاروبار کرن والا ہے اللہ دی بارگاہ دعا کرو اللہ انہوں رکن دی توفیق عطا فرما دے اج دل دی اندر تحیہ کر لے اللہ جڑے تیرے دشمن نے اسی بھی انہوں نے دشمن من دے اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ رب العالمین نے فرمایا وقالت الیہود ید اللہ مغلولہ اور یہودیوں نے کہا کہ اللہ دے ہاتھ بنے ہوئے تو مسلمانہ ذرا غیرت کر اج اونا یہودیاں دے بارے نہیں ہو نکلدا اج اونا یہودیاں دے بارے تیرے دل چ کدی خیال نہیں آیا جڑے اللہ نو کہہ رہے ہیں اللہ دے ہاتھ بنے نے اسی اللہ دی مدد کرن والے اسی اللہ دے نال تعامل کرن والے اج تو اونا نال پیار پا لیا جڑے اللہ دے دشمن نے نا ایمان والے ذرا عقیدے دی گل نہ غور نال سن لے اج اگر تو پیار کرنا ہے او دے نال پیار کرنا ہے جڑا اللہ نال پیار کرن والا اے ظالم قوم انہاں نے اپنے نبیاں نو جناب والا قتل کیتا انہاں نے اپنے نبیاں نو شہید کیتا انہاں نے بڑیاں نبیاں تے ظلم کیتے اے جناب والا حضرت عیسیٰ کو اللہ دے دشمن انہاں نے حضرت عیسیٰ تے جدو ظلم کیتا اللہ رب العالمین نے انہاں کو بچا کے آسماناں تے بلا لیا اے ابراہیم نبی دے دشمن اے جڑے کہندے نے اسی جناب ابراہیم علیہ السلام دی اولاد تے ابراہیم علیہ السلام نے ساری زندگی اکو رب دی طرف بلایا تے انہاں نے کتے بچڑا بنا لیا موسیٰ علیہ السلام گئے انہاں نے اپنا خدا بنا لیا تے جیڑا ایک رب نو نہیں نہ مندا وہ کدی بھی ایمان والا نہیں ہو سکدا انہاں نے ابراہیم علیہ السلام نو جھٹلایا سارے نبیاں نو انہاں نے جھٹلایا کسے نبی دی انہاں نے تائید نہیں کیتی دعا کریا کر اللہ سانو آخر الزمان نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تائید کرن دی توفیق عطا فرمائے یہودی لابی قوم اے بدبخت ترین قوم ہے انہاں نے نہ نبیاں نو منیا تے نہ نبیاں دی گل نو منیا عزیر علیہ السلام نو اسی من دے انہاں نے عزیر علیہ السلام دا دعویٰ کیتا اسی عزیر علیہ السلام نو منن والے اسے عزیر علیہ السلام نو انہاں نے شہید کر دیا اسے نبی نو شہید کرن والے یہودی نے جنہاں نو اج تو یار بنایا او جیڑے نبیاں دے نہیں بن سکدے او تواڈے تے میرے بن سکدے کدی بھی نہیں بن سکتے آؤ ذرا غور کرنا حضرت یحییٰ بن زکریا علیہ السلام فلسطین دی سرزمین دے اتے اللہ رب العالمین نے انہاں نو نبی بنایا تے اللہ رب العالمین نے انہاں نو دعوت و تبلیغ دا منہج دیتا کہ اے منہج لے کے تسی انہاں دے کول چل جا حضرت یحییٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام کھڑے نے تے عیسیٰ علیہ السلام کہنے لگے کہ اللہ دا جڑا حکم ہے اگر تسی اجازت دیو تے میں پہنچا دے انہاں تک
حضرت یحییٰ علیہ السلام ڈر کے کہنے لگے نہیں اے آرڈر ہویا مینوں حکم ہویا مینوں تے اے جڑے نے نا لوگ بنی اسرائیل دے انہاں تک اللہ دا پیغام بھی میں ہی پہنچاواں گا۔ اللہ دا پیغام کی سی؟ جو میرے نبی علیہ السلام پیغام لے کے آئے پہلے نبی بھی وہ لے کے آئے، صرف شریعت دی اندر تھوڑا جہا رد و بدل ہویا مگر اللہ دی قسم جے رب اودوں بھی ایک سی تے رب اج بھی ایک ہے، رب اودوں بھی اے ہوئی سی اج بھی رب ہوئی ہے۔ دعا کریا کر کہ اللہ سانو اس رب دی رسی نو مضبوطی دے نال پکڑن دی اللہ توفیق عطا فرمائے۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اللہ رب العالمین دے پیارے نبی حضرت یحییٰ بن زکریا علیہ السلام اللہ دی دعوت لے کے آئے، اللہ دا پیغام لے کے آئے۔ آؤ مسلمانوں ذرا انہاں گلاں تے غور کر لئیے۔ حضرت حارث عشری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماؤندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حضرت یحییٰ بن زکریا علیہ السلام نو اللہ رب العالمین نے پنجاں گلاں دا حکم دیتا، اپنی قوم نو دسو سیدھے رستے پہ آ جان گے، انہاں پنجاں گلاں تے جیڑا عمل کرے گا اور رب دیاں گلاں نو منے گا، اللہ دی تابعداری دے اندر آ جائے گا، اللہ دی فرما برداری دے اندر آ جائے گا۔ پہلی گل جیڑی اللہ دے نبی یحییٰ بن زکریا نو اللہ نے دسی ہے نا، اللہ رب العالمین نے فرمایا اے جڑی تواڈی قوم ہے، اے جڑے یہود و نصارا ہے نا، اے جڑی بنی اسرائیل دی ساری قوم ہے نا، اے جنے بھی وسدے نے پے نوں دسو اگر عبادت کرنی ہے تے اکو رب دی عبادت کرنی ہے، اگر عبادت کرنی ہے تے اکو اللہ دیاں عبادتاں کرنیاں نے۔ انہاں ظالماں نے حضرت یحییٰ علیہ السلام دے خلاف بھی اے پراپوگنڈا کرنا شروع کر دیتا، مسلماناں دی قبلہ اول دے اوتے حملہ پہ کر دیں گے۔ ایدی وجہ کی ہے نا انہاں دا اللہ نے دنیا تو نام و نشان مٹا دینا ہے۔ یہودی دا اللہ نے نا نام و نشان نہیں رہن دینا۔ ایتھوں تک نبی پاک علیہ السلام نے جنہاں نو تو یار بنایا اللہ دی قسم پتھراں نے بھی کہنا لکیا جنوں مار دے۔ یہودی کتنی بدبخت قوم ہے، میرے رب تو بڑا رحم کرنے والا کوئی نہیں جی، اللہ دی ذات تو بڑا رحیم کوئی نہیں۔ قرب قیامت نبی پاک علیہ السلام نے فرمایا کہ یہودی اگر کسی پتھر دے پیچھے بھی لکے گا نا تے پتھر بھی مسلمان نو کہے گا مسلمانہ اورا پھڑ اینوں تا پہلو قتل کر جنہاں نو تو تے میں یار بنایا۔ اور جھنڈا دیکھیا تسی یہودیاں دا، اس جھنڈے دے اوتے ایک درخت بنیا، کی بنیا؟ ایک درخت بنیا، اس درخت تو علاوہ کائنات دی ہر چیز یہودی دے مخالف ہو جائے گی۔ انہاں نے اس درخت دی حدیث چو کھوج کڈی، حدیث نو پھرولیا، حدیث دے وچوں وہ درخت کڈ کے اور اسرائیل دے اندر یہود و نصارہ دی ایک کبینہ بڑی سی، کوئی عرصہ پہلے دی گل ہے، اس کبینہ دی اندر اس بات نو انہاں نے بڑا طول دیتا کہ اس درخت دی شجرکاری کیتی جاوے۔ اسی تے درختاں دی عام شجرکاری کردے ہاں، باقاعدہ جڑے عہدے داران سن، ذمہ داران نے انہاں دے یہودیاں دے ظالماں دے، انہاں دے خزانے جو پیسے کٹے جاندے نے اور او دی شجرکاری واسطے نظام کیتا جاندا ہے۔ اس گل نو ذرا بڑی فکر انگیزی نال بڑی دور اندیشی نال ویکھیا جی۔ یہودیاں نے کلمہ نبی پاک علیہ السلام دا نہیں پڑھیا، رب نو انہاں نے نہیں منیا، مگر اس گل نو وہ جان دے جی کہ جو پیغمبر کائنات نے کہہ دیتا وہ غلط نہیں جی ہو سکتا۔ اعتماد کرنے والے کون نے؟ اسی کون کون اسی مسلمان ہاں تے وہ یہودی نے۔ اج دے مسلمان نو میں بڑی درد دل نالے بات کرن لگا، اج دے مسلمان نو نبی پاک علیہ السلام دی حدیث تے یقین نہیں، مگر یہودی جنہیں نبی دا جڑا دشمن ہے انہوں اس بات دا یقین تے اعتماد ہے کہ جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہہ دیتا وہ کدی بھی غلط نہیں ہو سکتا۔ اللہ دی قسم اپنے نبی نو سمجھیے، اپنے نبی دیاں گلاں تے غور کر لئیے۔ آ دنیا سدا نہیں رہن والی،
یاریاں دوستیاں مک جانیاں، یاری ایکو ہی جے جیڑی دنیا تے بھی کام ہونی تے کل قیامت دے روز بھی کام ہونی، وہ یاری پیغمبر کائنات محمد رسول اللہ دی یاری۔ اے نبی پاک نو یار بنا لو، نبی پاک نو دوست بنا لو، جن نے نبی پاک علیہ السلام نو دوست بنا لیا وہ کدی بھی ناکام نہیں ہوتا۔ تے شاعر نے کدا خوب جملہ کہہ دیتا، حب نبی تو جو دل خالی تے او دین ایمانو خالی، حب نبی تو ہوئے غوث قطبہ تے پائے مراتب عالی، جنہیں نبی پاک علیہ السلام نو منیا نا انہیں دنیا دی اتے ترقیاں کیتیاں نے، اوہی جنت دا حقدار ہو سکدا ہے۔ تے اج بیت المقدس دے اتے حملہ کیتا جا رہا ہے، میرے نبی دے صحابہ نے بھی جانا قربان کیتیاں، تے میرے نبی علیہ السلام نے بھی فرما دیتا کہ مسجد اقصی نال میں پیار کردا، مسجد اقصی نال میں پیار کردا۔ اور اتنی عظیم جگہ حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی جدو مسجد اقصی دی تعمیر دا کام، آؤ ذرا آخری بات اور مزہ آئے گا، دعا کرو کہ اللہ اس گل نو ساڈے دلاں دے اندر پیوست کر دے، اور جویں شیطانی کماں نو اسی دل چ واڑیا نا، انہاں نو کڈ کے ذرا اس بات نو دل نشیں کر لے۔ حضرت سلیمان علیہ السلام نے جدوں مسجد اقصی دی تعمیر مکمل کر لئی نا، تعمیر مکمل ہو گئی تے اللہ رب العالمین نو یہ گھر کنا پیارا لگدا، ذرا اس بات تو غور کرنا۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اللہ دے نبی سلیمان علیہ السلام جدو جناب والا آپ نے مسجد اقصی نو شروع کیتا، آؤ ذرا غور کر دے جانا۔ سب تو پہلا جڑیاں باتاں میں پڑھ کے آیا کہ سب تو پہلا مسجد حرام نو بناون والے فرشتے، اے جناب والا مسجد حرام نو بناون والے بھی فرشتے، تاریخ دے اندر مطالعہ کریے تے پتہ لگدا ہے مسجد اقصی نو سب تو پہلے بناون والے فرشتے، مسجد حرام نو بناون والے بھی آدم نبی، مسجد اقصی نو بناون والے بھی آدم نبی۔ برال اے جناب والا بڑی عظمتاں والی بڑی عزتاں والی مسجد نا، آپ مسلماناں جو فلسطینیاں نال پیار کر لے، مسجد اقصی نال محبت کر لے، مسجد اقصی نال پیار کر لے، کیوں پیار کر لے؟ اے دے نال تیرا تے میرا بابا آدم نبی پیار کردا رہیا، اے دے نال تیرا تے میرا نبی داؤد علیہ السلام پیار کر دے رہے، اے دے نال حضرت سلیمان علیہ السلام پیار کر دے رہے، اے دے نال حضرت ابراہیم خلیل پیار کر دے رہے، اے دے نال حضرت یعقوب نبی پیار کر دے رہے، اے دے نال حضرت یوسف نبی پیار کر دے رہے، اے دے نال حضرت اسحاق علیہ السلام پیار کر دے رہے، اے دے نال موسیٰ کلیم اللہ پیار کر دے رہے۔ اج ساڈے کولوں سوال کرنا چاہنا ہے تے میں تینوں دساں سی مسجد اقصی نال کیوں پیار کر دے آ، مسجد اقصی نال موسیٰ نبی پیار کرن والے، مسجد اقصی دے نال عیسیٰ نبی پیار کرن والے، اے جانا قربان کرن والے مسجد اقصی واسطے، اے جناب والا عام جانا نہیں بلکہ نبیاں دیاں جانا قربان ہویاں، اے نبی علیہ السلام دے بان والے، میرے نبی تو پہلے جڑے نبی آئے کئی نبیاں نے شہادت دا منظر ویکھیا، مسجد اقصی واسطے ویکھیا، اے میرے نبی علیہ السلام دے صحابہ میرے نبی نو منن والے، اے مسجد اقصی واسطے جانا قربان کر دے رہے، مسجد اقصی واسطے اپنے بچے قربان کر دے رہے۔ اج دا فلسطینی مظلوم مسلمان جناب والا جدے تے یہودی نے جناب والا حملہ کیتا ہے، جدے قدس شہر دے تے حملہ پیا کردا ہے، اے ظالم جناب والا کتے غزہ تے حملہ پیا کردا ہے، جاندا ہے غزہ کیڑا شہر ہے نا، اج جس شہر دے اندر کوئی ولی پیدا ہوئے، اے تو کہہ دینا لاہور دے اندر فلاں پیدا ہویا، کولا شریف دے اندر فلاں پیدا ہویا، اے جڑا غزہ شہر ہے نا، اس شہر تے کیوں حملہ پہ کر دینے ذرا غور کر راجا، اس غزہ شہر دے اندر تیرے تے میرے کئی انبیاء کرام آئے نے، تے جڑا ایمان والا مسلمان ہے نا، جڑا مسلمان بندہ ہے نا،
ساڈا ایمان تے عقیدہ قرآن دے مطابق ہے نا۔ اللہ رب العالمین نے فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ روح اللہ تک سارے نبیاں نو منن والے اے جڑا ودا شہر ہے نا، اے شہر نو جڑا اے جناب برباد پہ کر دے نے۔ انہاں ظالماں نے غزہ دے اندر کئی مسجداں زمین بوس کر دتیاں۔ انہاں یہودیاں لاویاں ظالماں نے او کتے ذرا مسلماناں تاریخ نو پڑھیا کر، اے اسرائیل دی تاریخ، فلسطین دی تاریخ نو پڑھیا کر۔ کتے جناب والا انہاں نے مسجداں نو ڈال کے، مسجداں نو شہید کر کے شراب خانے بنا دیتے، اپنے نچن تے ٹپن والے خزانے بنا دیتے۔ اج دا غیرت مسلمان کسے نو کوئی نہیں پتا کہ کنیاں مسجداں بنیاں تے کنیاں گرا دتیاں۔ اج دا فلسطینی مظلوم مسلمان تینوں تے مینوں پکار کے کہہ رہا ہے او پاکستان دے اندر رہن والے غیرت مند مسلماناں، او جدوں دی رات دا ویلا ہوندا ہے تو اپنے گھر دے اندر اپنی چار دیواری چ لیٹے آئے، اپنے گھر دے اندر ستا پیا چین دی نیند ستا ہے۔ آوے کسی قبلہ اول دیاں اسی اس گھر دیاں حفاظتاں پہ کرتے ہیں جتھے عیسیٰ روح اللہ نے ہونا ہے نا۔ انہاں نے اللہ دی قسم دنیا تو بھی جناب بیدار ہو گئے۔ اے جناب کتے ایران نے اعلان کیتا او فلسطینیوں حماس والے او مسلمانوں اے تسی جناب ناتے حملہ کرو زینا اللہ او ایران دا بدبخت کیسا بدبخت ہے نا۔ انہاں نو اگے کر کے آپ پچھو جناب والا لتا کھچن لگ پیا ہے نا۔ میں قربان جاواں جیڑا جیڑا جو فلسطین نال پیار کرن والا ہے او مسجد اقصی نال پیار کرن والا ہے او دے تے رب بھی راضی ہوئے گا، رب دے نبی بھی راضی ہون گے۔ فلسطینی مسلمان تے صداواں پیا دیندا ہے نا، کی صدا دیندا ہے؟ شاعر نے کڈا خوب جملہ کہہ دیتا، بچا تو مسجد اقصی او ظالم سے میرے مولا، بچا تو مسجد اقصی او ظالم سے میرے مولا، درندوں نے تیرے گھر پر کیا حملہ میرے مولا، درندوں نے تیرے گھر پر کیا حملہ میرے مولا، امامت کی ہے آقا نے، امامت کی ہے آقا نے، جہاں سارے ہی نبیوں کی مقدس سرزمین کو تو، مقدس سرزمین کو تو ظالم سے بچا مولا، درندوں نے تیرے گھر پر کیا حملہ میرے مولا۔ اور صدائیں کیا کہ ہیں چیخیں پیارے بچوں کی، صدائیں ماں بہنوں کی، پکارے خون سے لت پت تو ان کی سن دعا مولا، پکارے خون میں لت پت تو ان کی سن دعا مولا،
اللہ دی قسم وہ جانتے ہیں کہ ساڑیاں سننے والا کون ہے؟ میرا اللہ۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، حضرت سلیمان علیہ السلام نے جدو جناب والا مسجد اقصی آدھرا مسلمانہ قبلہ اول، اے تیرے تے میرے لئے کنا ضروری ہے نا، ایک دی اہم جگہ ہے نا۔ حضرت سلیمان علیہ السلام نے جدو مسجد اقصی دی ساری تعمیر مکمل کر رہی کہ اللہ دی بارگاہ جا کے عرض و مرحوظ ہو گئے، اللہ دی بارگاہ جا کے صدا کی تھی کہ یا رب العالمین، اے رب العالمین، ساری کائنات نو پالن والے آ، اے ساری کائنات دے انتظام چلاؤن والے آ، اے ساری کائنات نو پیدا کرنے والے آ اللہ۔ اللہ رب العالمین دی بارگاہ چ دعا کی تھی یا رب العالمین، اللہ دی بارگاہ چ پہلی دعا کی تھی یا رب العالمین، اے جڑی میں مسجد بنائی ہے نا اللہ تیرے حکم دی تعمیل کی تھی ہے نا، یا اللہ میں تیرے کولو چیزاں منگنا چاہنا وا۔ اللہ رب العالمین اپنے نبی سلیمان تے راضی ہو گئے۔ آ رب العالمین دا پیغام سننا، اور مسلمانہ کتنی عظیم مسجد ہے نا، جدو اللہ دی بارگاہ چ دعا کی تھی رب العالمین نے فرمایا سلیمان تو میرے گھر دیاں تعمیراں کیتیاں نے، منگ جو دل چاہندا ہے، منگ جو دل چاہنائی۔ حضرت سلیمان علیہ السلام نے عرض کی تھی یا رب العالمین میرے تو پہلے بادشاہ بھی آئے، میرے تو پہلے نبی بھی آئے، اللہ سونیا مینوں ایسی بادشاہت عطا کر دے اللہ نہیں دی دنیا تک کسی نو عطا نہ کیتی ہوئے۔ اللہ سونے ایسی بادشاہت عطا کر جڑی کسی نو نہ عطا کیتی ہوئے۔ آؤ ذرا میں اگلی بات ول تینوں لے جاواں۔ حضرت سلیمان علیہ السلام نے ایک ایوی دعا کیتی کہ یا رب العالمین، اے نیلی چھت دے مالکا ساری کائنات نو پالن والے آ، اللہ سونے آ جڑی میں مسجد بنائی ہے نا، آ مسلمانہ سونے مسجد کتنی عظیم ہے نا، اے مسجد کتنی اعلیٰ تے عرفہ ہے نا، عرض کی یا رب العالمین اے جڑی میں مسجد بنائی ہے نا دعا کرو اللہ اس مسجد دیاں زیارتاں نصیب فرما دے۔ اللہ جتے مکہ وکھاونا ہے مدینہ وکھاونا ہے، اللہ او بھی مسجد وکھا جتے نبی نو سیراں کروائیاں نے۔ دعا کیتی یا رب العالمین جیڑا ایتھے آ کے نماز پڑھ لوے، اللہ جدو نماز پڑھے، اللہ جدو نماز پڑھ کے واپس جائے، اللہ انجدہ بنا دے جویں بچہ پیدا ہوتا ہے تے بے گناہ تے پاک تے صاف ہوتا ہے۔ اللہ رب العالمین نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اللہ دے نبی سلیمان نے جدو دو دنیا دیاں دعاواں سی اللہ نے پوریاں کر دیتیاں تے میرے نبی علیہ السلام نے نور دا دیتی، فرمایا کہ جڑی تیسری دعا سلیمان علیہ السلام نے کیتی ہے نا کہ اللہ جیڑا ایتھے نماز پڑھ کے جائے اللہ انہوں گناہاں تو انج پاک کر دے جویں دنیا تے بچہ پیدا پاک ہوندا ہے۔ تے نبی پاک علیہ السلام نے گواہی دیتی، فرمایا اے میرے صحابہ اللہ نے سلیمان علیہ السلام دیاں دو دعاواں دنیا تے پوریاں کر لئیاں تے مینوں یقین ہے جویں دو پوریاں کیتیاں اللہ تیسری نو پوریاں فرما۔ حضرات جی وقار قرآن دا مطالعہ کریا کرو، کدا سارے بولو قرآن مجید فرقان حمید۔ یقین کرو فلسطین دے اندر جڑا ظلم و ستم ہو رہا ہے ایدی سب تو بڑی وجہ کی ہے؟ میرے نبی نے پشین گویاں کیتیاں بڑیاں لمبیاں گلہ انشاءاللہ نیکسٹ ٹائم کران گے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ، ذرا غور کرنا اس گل تے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جدوں مسلمانہ تے یہودی قابض ہونگے جدوں حملہ کرنگے کیا مسلمان تعداد دے اندر تھوڑے ہونگے؟ کیا مسلمانہ دے کل مال و زر نہیں ہوئے گا؟ کیا مسلمانہ دے کل لڑن واسطے ہتھیار نہیں ہونگے؟ اللہ دے نبی علیہ السلام نے ذرا غور کرے ہو، او دولتاں کماؤن والے ہو، او میرے سمیت اسی صبح تو شام تک مال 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 پھڑ لو، لٹ لو، سودی کاروبار کر لو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تعداد بھی ہوئے گی، مال بھی ہوئے گا، کثرت بھی ہوئے گی، اسلحہ بھی ہوئے گا، اگر انہاں دی اندر نہیں ہوئے گا تے ایمان تو انہاں دا جسم خالی ہوگا۔ آج ساڑھے اندر ایمان موجود نہیں۔ اللہ دی بارگاہ چ دعا کرو اللہ سانو ایمان دی دولت نال مالا مال فرمائے، اللہ ساڑھے برے اعمال نو معاف فرما کے اللہ سانو نیک اعمال کرنے دی توفیق عطا فرمائے۔ وما توفیق الا باللہ۔